میں تانوں ظرف دے تخت بلقیس تے بہا کے تسکین دے ہلاریاں وچ لے چلاں جتھے مستیاں دی لغت مصریاں دیاں سپیاں چ آبد تمیمی دے کستوری ورگے لہجے دی چاشنی ونڈ رہی ہے۔ مینوں انج لگدا ہے او دا نام لواں گا، انہاں نوں سٹیج تے بلاواں گا، تواڈے چاواں نال تواڈیاں پلکاں وی تاڑیاں وجان لگ پین گیاں۔ میں ہن صدا دیاں گا پنجاں پانیاں دے سانجے تے لوڈے پتر جناب عابد حسین عابد تمیمی صاحب ہوراں نوں جے او اگے ود کے کاروان عابد دی ادبی مسحری تے شیر دی ووٹی نوں لاڈ کرن تے پیار دے جانجیاں نوں دوڑے دے جفے وچ لے کے محفل مشاعرہ نوں سہاگ بخشن تے میری مراد جناب عابد حسین عابد تمیمی صاحب۔ دوستو جلال پور بھٹیاں حافظ آباد دے کادابر شورا انہوں نے اتنا پروٹوکول دیتا، اتنا پیار کیتا جڑا کہ میری اوقات تو بات ہے۔ بہرحال تمام جتنے بھی شعراء تشریف لائے تہ دل تو شکر گزار سن زیارت کا موقع دیتا۔ اللہ تمام بھائیوں خوش رکھے، تمام سامعین اور انتظامیہ کا شکر گزار۔ وقت دی نزاکت نو کلوز کر دے ہوئے زیادہ گفتگو نہیں کرتا۔ دوستو شاعری اتنی اچھی ہو چکی ہے، اتنی اچھی سنا چکی ہے کہ میں سوچ رہا کہ سناواں کی اور ایک کی صورت ہے کہ رات کافی جا چکی ہے، تھوڑا جا کے بھی بھرم رکھ لے ساڈا کچھ تو سب بول دے رہے ہیں، اس کوشش کر سکتے۔ بسمل صاحب، میجر اعظم صاحب، ایرش کاشمیری صاحب، ساکی صاحب، میرے محسن، میرے بھائی، میرے مہربان، اسد توانو کی سنامنا جی۔ دوڑا غزل نظم جو بھی صنفاں ہیں، بہرحال میں تھوڑی تھوڑی تب آزمائی کر کے تو مختلف تاکہ میں سارے سنا سکتا۔ ایک شعر حضور کہ تعظیم جیندی تتی ریت کیتی مہمان دی اپنی قسمت۔ آہستہ آہستہ میں اپنے منزل کی طرف روانہ ہوں۔ تعظیم جیندی تتی ریت کیتی مہمان دی اپنی قسمت، جیڑی کربل دے صحرا وچ گونجی آذان دی اپنی قسمت، ریا سندا وین سیدانیاں دے زندان دی اپنی قسمت، اویں عابد کھاڑا ہے سیاست دا قرآن دی اپنی قسمت۔ ایک ذکر کرنا بڑا ضروری سمجھدا پیا، پتہ نہیں میں صحیح وقت دے فیصلے نال چل رہے کہ نہیں۔
میں تمام دوستوں سنتا رہا ایک جڑا ذکر ہومنا وہ نہیں ہوا جس نال میں بڑا پیار ہے وادی کشمیر دا میرے مجاہد بھائی کہ بھی اتھے جامع شہادت نوش کرن ایک تھوڑی جی مثال کہ جیویں بیوہ آنکھ چوں وتھروں اٹھان دے جیویں بیوہ آنکھ چوں وتھروں ڈھان دن میرے مولا کچھ سنوائی کر کشمیر اچ میرے ویر پہ کس دن ابابیل دی فوج منگائی کر اور اگے زخم تازہ شو رکھ دے نہ سال دے سال دکھائی کر جے تائیں کشمیر آزاد نہ ہوئے میرے وطن تعید نہ آئی کر کھلو اے گردش دوران کتا سنو کتے دے بعد پھر دوڑا سنو دوڑا یہ ٹھیک ہے کہ سارے علاقے بہت مشہور ہے کیونکہ کشتہ وغیرہ چل دیں تو دوستوں زیادہ شوق پہ گیا اس دوچ ہور بھی کافی میدان ہے کھلو اے گردش دوران بیجر صاحب کھلو اے گردش دوران مقدر آزمامان دے مینو ہنجوان دے بلیانوں دے درتے نچامان دے مینو ہنجوان دے بلیانوں دے درتے نچامان دے او آبے دور بے شک ہے مناون آگئے مینو تو خوابان دے سوالی نو ذرا نیندرتا آمان دے اسے کر بھائی جاگو بھائی ورنہ سنان دا کوئی فائدہ نہیں تو سنہ جاگ سو میں نہ سنی سنا ایسا سنو جی تھوڑا تھوڑا تکلف کر دے اسے کافی کہ ہوا نہ چھیڑ دل بار انہوں زلفاں سوارن دے ہوا نہ چھیڑ دل بار انہوں زلفاں سوارن دے نظر بازان دے رنگ پور وچ انہوں مسجد بنا من نظر بازان دے رنگ پور وچ انہوں مسجد بنا من دے بازار مصر نہیں صاحب اے اہل دل دی بستی ہے اوٹیاں دے زمانے گئے ذرا یوسف نوا من دے عرش کشمیر صاحب اتواری واسطے شیر کہ میں اکھیاں دے سمندر دا کنارہ ڈھونڈ دا وطنا میں صورت ویکھنی ہے ایک سپارہ ڈھونڈ دا وطنا اور لیا ہے کر کسے اغوا وفاواں دے جنازے نو اڈیکاں دا کفن لے کے ادھارا ڈھونڈ دا وطنا سنائے کہ ایک قرآن کا سامنے آئے کہ مذہب چھاڑ کے غریب تینوں جے رب بناوے تا پیار کر سے مذہب چھاڑ کے غریب تینوں جے رب بناوے تا پیار کر سے یا وش سمندر دے تسیاں مینوں جے موت آوے تا پیار کر سے تو خوش جے ہو سے خدا گواہ ہے میں اے وصیت تا کر کے مرساں جو تیرے سامنے رقیب میت نو آگ چلاوے تا پیار کر سے ایک دوڑا سوڑا یہ بھی دوڑا ہی کہ نایاب نفیس القمر ڈٹھا ہے قیامت جئی برپا ہو گئی ایک قیامت جئی برپا ہو گئی ان دی ہورا شکل دی نقل کیتی آنکھ ویکھیا صاحب حیا ہو گئی اور سیاہ چادر وچ کعبہ ملبوسا ہر شام سپرد خدا ہو گئی ان دے نادا عابد مذہب بنایا حج آخر کار ادا ہو گئی
تھوڑا جب دوستو میں پاڑی پسند مد نظر رکھتے ہیں چاہ ٹھہر کے سوئی چاند جانتا ہوں کہ اڈیکاں دی شمع لے کے امکان تک گیا قبلہ بسم صاحب کہ اڈیکاں دی شمع لے کے امکان تک گیا یعنی میں اپنے گھر تو زندان تک گیا اور سجدے دی ہا جو اپنی شہرت تو دور ہا روح دا لباس پا کے اسمان تک گیا اور بے آسرے دا آسرا ہنجوان دی فوج ہا جذبات وچ تقدیر دے گرے بان تک گیا اور اکھیاں دا تیر دل جائے کلندر نو لگ گیا اکھیاں دا تیر دل جائے کلندر نو لگ گیا تڑپتا ہویا سیاد دی کمان تک گیا تڑپتا ہویا سیاد دی کمان تک گیا اور میری قبر گواہ عادل نصیب دا قاتل نو لبدا دوسرے جہان تک گیا اور غریبی دا کیا مذاق نہیں دنیا تے دین وچ کاسے سنے نہ حشر دے میدان تک گیا غریبی دا کیا مذاق نہیں دنیا تے دین وچ کاسے سنے نہ حشر دے میدان تک گیا میں آکھیا سوری ایک نظم چھوٹی ہے ایک نظم ہے استعمال ہے آمد ایک شخص اپنی زندگی دی چار دیواری چا اپنے محبوب دا انتظار کر گیا انتظار دا لمحہ تو صدیاں برابر ہوندے اس تو کئی سال بیت گئے انہیں نہ آنا ہی نہ آئے کسے محسن کسے رہبر اس دسے کہ یار تیرا محبوب تیرے گھر آئے تیرے کلو ماضی دی معافی منگنا ہوئے فوراً اللہ تعالیٰ دی بارگاہ سجدہ ریز ہو گیا آدھا ہے کہ اے میرے خال کی حقیقی میرا محبوب میرے گھر آندہ پہ لیکن میں صاحب توفیق نہیں اے مولا میں اتنی اچھی سوچ دے چھو سوچ کی مانگے آدھا ہے کہ میرے مولا عطا کر تخیل گری میرے غربت قدات صنم معاملے میرے مولا عطا کر تخیل گری میرے غربت قدات صنم معاملے مثل فردوس دھرتی دا سینہ ہوئے بے نظر کول نظر کرم معاملے اور آدھا ہے کہ پربتاں دی بلندی نو بدل چمن کچھ معطر فضا وچ موسیقی ہوئے پربتاں دی بلندی نو بدل چمن کچھ معطر فضا وچ موسیقی ہوئے تارے لڑیاں دی صورت ڈمن عرش تو ہر سجاوٹ دے وچ ہر بریکی ہوئے اور رنگ برنگی ہواواں دا آنچل ہوئے موج فطرت تا منظر حقیقی ہوئے ہر ہتھیلی تے چندن دی مہندی ہوئے لیک بخت سکندر دی لیکی ہوئے اور ہر زبان تے اعلان بشارت ہوئے انہا آنا خدا دی قسم مہربانی میرے مولا عطا کر تخیل کری میرے غربت قدات صنم معاملہ اور آدھا ہے کہ ہر شجرتے سمر لالو گوہر دسن ہر شجرتے سمر لالو گوہر دسن پتے پتے تے تصویر اوندی ہوگی اور موسمانو شراب طہورا ملی دل دے کاغذ تے تحریر اوندی ہوگی اور نقشہ جنت تا رب نو بدلنا پوے ایسی نایاب جاگیر اوندی ہوگی اور زلفاں بکھرن ہوا وچ فسانہ لکھن زلفاں بکھرن ہوا وچ فسانہ لکھن ہر فسانے دی تفسیر اوندی ہوئے اور مٹی تائیں تا میں تینوں چمیندہ پیاں تیتھے فخر حسن دا قدم مانگا میرے مولا عطا کر تخیل کری میرے غربت قدات صنم مانگنا ہے اور شیر حضور کہ خضر لمبی حیاتی تو باقی دسے اس گھڑی دا مؤدب نمازی دسے عشق ہٹ کے بزرگی تو گبرو دسے سوچ کے چم دے سہرا دی غازی دسے اور تتلیاں دی قطارہ آندار نہ لکھیں گل حقیقی ہوئے رنگ مجازی دسے تمریاں بھیروی کافیاں دادرے ساز دھیمے ہومن بے نیازی دسے تابدہ
کہ خلق لمبی حیاتی تو باغی دسے اس گھڑی دا مؤدب نمازی دسے عشق ہٹ کے بزرگی تو گبرو دسے سوچ کے چم دے صحرا دی غازی دسے اور تتلیاں دی قطاراں دا نہ لکھیں گل حقیقی ہوئے رنگ مجازی دسے ٹھمریاں بھیروی کافیاں دادرے ساز دھیمے ہوئے بے نیازی دسے اور دل بے قابو نہ ہو ورنہ من جاندائیں بے بھرم کول سہ بے بھرم معاملہ میرے مولا عطا کر تخیل کری میرے غربت قدات سنم معاملہ ہے حضور آخر شعر ہے کہ میرے ہاتھ وچ حیاتی دا سہرا ہو انہوں پاون دا غیب اشارہ ہو لیکن اس خوشی وچ میرا دل تکڑا رہے ذوق دیدار وچ ہر نظارہ ہوئے یہ طبیعت کہ ذوق دیدار وچ ہر نظارہ ہوئے اور مخملی باہیں آ کے جدا گل پمیں مخملی باہیں آ کے جدا گل پمیں با خدا اور کوئی نہ سہارا ہوئے با خدا اور کوئی نہ سہارا ہوئے سامنے تیرے عابد کھلوتا ہوئے تیری صورت تا پردہ سپارہ ہوئے اور میرا ماضی تو میرا مسلح بنی اس عبادت تا ویکھن عظم معاملہ ہے میرے مولا عطا کر تخیل گری میرے غربت قدات سنم معاملہ ہے قبلہ اختر صاحب کہ جینا کدھا نہ مینو سہارے دیتے انہاں تے کرما والا لکھایا گیا جنہ کدھا نہ پنجابی دے کا اپنا ٹھاٹھ ہے اردو دے کا اپنا ٹھاٹھ ہے ہر چیز دے کا اپنا ٹھاٹھ ہے اردو تک اتنی عروج تے پہنچی ہوئی ہے اساں تے جڑے بعد بھجے ہیں بعد دوڑنا ہوندا کہ جینا کدھا نہ مینو سہارے دیتے انہاں تے کرما والا لکھایا گیا وقت میرے لئے یہ بھی اعزاز ہے میں صلیباں تے عیسیٰ بنایا گیا وقت میرے لئے یہ بھی اعزاز ہے میں صلیباں تے عیسیٰ بنایا گیا میں کسی دی تعریفاں دا جملہ نہیں فاتحہ تے خود تے پڑھایا گیا فاتحہ تے خود تے پڑھایا گیا اور کتنے عابد موقف اکٹھے ہوئے تا زمانے دے ہاتھوں مٹایا گیا شکریہ مہربانی آپ طبیعت تھوڑی تھوڑی بنا دیا دوڑے تیار ہوں تے سن دے رہے ہو خیر سڑائے کہ میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے ساکی صاحب اگے ذکر کر رہے ہیں اور ایسا تے اے آنے وہ شراب پیمن تے آج جی دیلا تے آج جی ساکی مکائی بیٹھے میں جس غریبی تو ڈر کے آیا غریبی صدمی بکھائی بیٹھے میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے میرے سر سے نہ دستار قائم روے میرے اپنے بیگانے خریدے گئے اور میرا نانا کہانی دا جھومر بنے ہر وقت تو فسانے خریدے گئے مسکراہٹ لباتے دفن ہو گئی میرے سامنے زمانے خریدے گئے بہت پلان دے کہ میرے سامنے زمانے خریدے گئے اور لکھاں سپاں دی شوکر ہا لہجے دے وچ میں تو معصوم جے کچھ پیارے نہ پوچھ او معصوم جے لڑ پے تو لکھاں سپاں دی شوکر ہا لہجے دے وچ میں تو معصوم جے کچھ پیارے نہ پوچھ پچھا ہٹ دے گئے جوش تھک دے گئے رات وچ لک گئے ہن کنارے نہ پوچھ اور میں تا غربت زندان وچ قید ہاں میں تو حاکم وقت تا گزارے نہ پوچھ میری اکھیاں دی زردی ہے دیگر دا رنگ بھائی یہی نہیں گال بندی میری اکھیاں دی زردی ہے دیگر دا رنگ مہربانہ دے خفیہ اشارے نہ پوچھے اور زندگی تے زمانے تو نفرت ملی موت آ تیرے نال دوستی کر لما زندگی تے زمانے تو نفرت ملی موت آ تیرے نال دوستی کر لما دوستا میں نو بے شک قتل چا کری تھوڑی مہلت چدے میں کشی کر لما
مینوں بے شک قتل چا کری شکریہ دوستا مینوں بے شک قتل چا کری تھوڑی مہلت دے میں کشی کر لواں اور پیک توجہ کرا کہ پیک جیڑی جٹائی کدی سون وچ انہاں لاواں دے سنگ خودکشی کر لواں انہاں لاواں دے سنگ خودکشی کر لواں یا محبت دا نعرہ بلند کر کے میں سولی اتے ذرا دل لگی کر لواں یا محبت دا نعرہ بلند کر کے میں سولی اتے ذرا دل لگی کر لواں اور جن طوفان اکثر مٹائی دے رہے جن طوفان اکثر مٹائی دے رہے زندگی دے تماشے دا کردار ہاں جن طوفان اکثر مٹائی دے رہے زندگی دے تماشے دا کردار ہاں الفتح ماضی دے وعدے میں امیدان دے لشکر دا سالار ہاں دل فریبی دے خوابہ تو بیدار ہاں دل فریبی دے خوابہ تو بیدار ہاں ہاسیاں دے ہجوم عزادار ہاں شکریہ ہاسیاں دے ہجوم عزادار ہاں ہاسیاں دے ہجوم عزادار ہاں اور فرق سکھاں تے دکھاں دی نگری دا ہے کل بھی سردار ہاں آج بھی سردار ایک تھوڑا جا ٹھیک لفظ اختیار کر رہے ہیں جس دوست سمجھ نہ آوے کہ کہیں دی ناقص امیدان دے معیار تے میں نماشاں دا سرتاج سوتا ہو سا تھوڑے میں اپنی زبان دے لفظ نماشاں شام کہیں دی ناقص امیدان دے معیار تے میں نماشاں دا سرتاج سوتا ہو سا غم دے گرداب وچ کئی جوانی دا چند بے قصیدہ آخیری میں گوتا ہو سا اور میری جرت دے بازو کے مفلوج ہیں میری جرت دے بازو کے مفلوج ہیں باویں زخماں دے وچ میں پروتا ہو سا کتھو تائیں بھاج کے جاسے میرے قاتلہ تے تو پہلے حشر وچ کھلوتا ہو سا تابدار کہیں دی ناقص امیدان دے معیار تے میں نماشاں دا سرتاج سوتا ہو سا غم دے گرداب وچ کئی جوانی دا چند بے قصیدہ آخیری میں گوتا ہو سا اور میری جرت دے بازو کے مفلوج ہیں باویں زخماں دے وچ میں پروتا ہو سا کتھو تائیں بھاج کے جاسے میرے قاتلہ تے تو پہلے حشر وچ کھلوتا ہو سا سنائے بھائی ایک میرے سامنے ایک اور چیز آ گئی کہ ایک لڑکی اپنے ماں پیاں دے گھروں ماں پیاں دے گھروں رخصت ہو رہی وہ دہلیز تو ٹردی پئی ہے الوداع ہوندی پئی ہے رخصتی ہو رہی اور میری نظر اس اثر سے اس حقیقت سے ہے جس کا انہوں نہیں پتا لکھیا ہے یہ نظم اس کا عنوان ہے ڈولی کہ مہندی دے انگارے چاہ کے میں بات کر رہے ہیں اثر کی مہندی دے انگارے چاہ کے ہوٹھاں تے دسکارے چاہ کے دلہن خواب پیارے چاہ کے دے زندگی دے بھارے چاہ کے ڈولی دے وال ٹردی پئی ہا سونی شو وچ لڑدی پئی ڈولی دے وال ٹردی پئی ہا سونی شو وچ لڑدی پئی ہا پیو دی ہنج دعاواں دے وے نیکی دیاں صلاحاں دے وے چھوڑ چلیے ہاواں بھر کے مل پو دیے باہواں بھر کے ویر کھلوتے تک دے پے نہیں ڈولی چان تو جھک دے پے نہیں اور دل چاہتے ہیں کہ تینوں تیرا سواگ مبارک سورے گھر دی باغ مبارک بے کے یاخر ڈولی دے وچ بسم اللہ صاحب بے کے یاخر ڈولی دے وچ وقت دی ظالم جھولی دے وچ بے کے یاخر ڈولی دے وچ وقت دی ظالم جھولی دے وچ ماپیاں دا گھر ہو رہی جاپے ویلا پائے گیا کھو رہی جاپے ویلا پائے گیا کھو رہی جاپے تا ٹر پئی ڈولی سہرے ویڑے
گونڈ وچ اکھیاں لامن جھیڑے اس پورے ماحول وچ ایک ایسا شخص کھلوتا ہی اس دوتے کسی دے نظر لائی اونوں یارو کسے نہ دٹھا پی گیا زہر دا امرت مٹھا کل مکلا کوئی سودائی ویکھے پوندی کل جدائی او پاگل دیوانہ کوئی لٹ گیا میں خانہ کوئی عشق دی عابد دوری آئی دوری وچ مجبوری آئی تھوڑی دیر تا تکدا رہیا سنیا سی او تھام آگے شکریہ بہت مہربانی ایک چلو نیر صاحب دی فرمائش کر دینا پوری کہ ایک ساڑھا ایک ترہی مشاعرہ ہے اس دے ویچ ہاں ترہ مصرہ ملے کہ میری گونگی سوچ بھی بولنے لگ لگے میں جان دینا ہے اپنے ذہن لے پاسے کیونکہ میں پتہ نہیں کی جانا زینہ وچوں پیار ٹٹولن لگ گئی ہے پیار ٹٹولن لگ گئی ہے میری گونگی سوچ بھی بولن لگ گئی ہے یعنی ایک گرہ لائی کہ زینہ وچوں پیار ٹٹولن لگ گئی ہے طرح میری گونگی سوچ بھی بولن لگ گئی ہے اور کتھوں اے زنجیر منگائیے قاضی جی مجرم دی ہاتھ کڑی نو کھولن لگ گئی ہے کتھوں اے زنجیر منگائیے قاضی جی مجرم دی ہاتھ کڑی نو کھولن لگ پئی ہے اور اج ملے مزدور نو پیسے آٹے لے گٹ کھتری دی تکڑی تولن لگ پئی ہے اج ملے مزدور نو پیسے آٹے لے گٹ کھتری دی تکڑی تولن لگ پئی ہے اور غلط ملا یا اس چنانو کاوڑ ہے غلط ملا یا اس چنانو کاوڑ ہے میں چڑیاں تاں بیڑی ڈولن لگ پئی غلط ملا شکریہ جی غلط ملا یا اس چنانو کاوڑ ہے میں چڑیاں تاں بیڑی ڈولن لگ پئی اور اوتھے تے نہیں ہمیں کوئی غریباں دا ویشی دنیا چانوی پھولن لگ پئی اوتھے تے نہیں ہمیں کوئی غریباں دا ویشی دنیا چانوی پھولن لگ پئی اور قاصد ایتھوں ٹر جا من حالات نہ دس کافی دے استعمال بھی دنیا قاصد ایتھوں ٹر جا من حالات نہ دس نال میرے تقدیر مخولن لگ پئی نال میرے تقدیر مخولن لگ پئی اور دنیا دی اکھ ڈکدا نہیں پر آدھا ہاں گہری چھپڑی چن مدھولن لگ پئی گہری چھپڑی چن مدھولن لگ پئی اور میرے ہاں آکڑ لئی سی ایک مٹیار نے گلشن وچ آکڑ لئی سی ایک مٹیار نے گلشن وچ ادن تو ٹانی ٹانی ڈھولن لگ پئی آکڑ لئی سی ایک مٹیار نے گلشن وچ ادن تو ٹانی ٹانی ڈھولن لگ پئی رحمان صاحب میرے تائیں سا بھی عابد اپنے نہیں میرے تائیں سا بھی عابد اپنے نہیں میری زندگی ہور نو گولن لگ پئی بجلیاں تے بارشاں نال دوستانہ ہو گیا بجلیاں تے بارشاں نال دوستانہ ہو گیا ہن تک خوش نظر آتش آشیانہ ہو گیا اور ہن تا عابد زندگی دے ٹبے تے تنہا کھڑا ہن تا آجا شہر بھی اپنا بگانہ ہو گیا کہ ادھے ایک ماحول ہے کہ ادھے میلے آندی رنگینیاں ہن ادھے میں تنہا چپ چاپ
ہاں جی دوڑ سننا چاہنا سنیا جی کہ ادے میلیاں دی رنگینیاں ہیں ادے میں تنہا چپ چاپ ہاں کسے غیرت مند دی ڈٹھی ہوئی ہانجاں پھٹے ہوئے ہے کفن دناب اور مر گئے دلہے دی آخری ورسی تقدیر دی غلط سنجاپاں میرا گھر غربت دی تربت ہے جیندہ کتبہ عابد آپاں سنیا جی طبیعت ہے بھائی دوڑے سنیں طبیعت چلو جی بسم اللہ دوڑا سنایا کہ آغاز دے وچ جی میں دل آہی پر اون سرکار نہ نکلے میں تھوڑے نال بول دے رہا سبت میرے دل کر سکے آغاز دے وچ جی میں دل آہی پر اون سرکار نہ نکلے ملاقات تے کھل گئی گل پوشیدہ ایک پھول چوں خار نہ نکلے تے کیتی عابد منت تو وقت درہا ہوا گل وچ تکرار نہ نکلے توجہ کرنی گل وچ تکرار نہ نکلے انہاں ساریاں ونگاں بن چھڑیاں سادے کان پیار نہ نکلے تابعدار بسم اللہ تابعدار ہاں بے این بولو